کرنا چاہنا شیخ محی الدین ابن عربی رحمت اللہ تعالی علیہ اپنی شہرہ آفاق کتاب مسامرات الاخیار دے اندر نقل فرمائے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ کون عبداللہ بن مبارک او عبداللہ بن مبارک جڑا حدیث دی دنیا دا امام جڑا تفسیر دی دنیا دا امام جڑا تصوف دی دنیا دا امام جڑا طریقت دی دنیا دا امام کئی حج کر رکھے سن تے پھر حج دے شوق دے نال اپنی تھیلی دے اندر سال بھر درہم جمع کر کر کے رکھے سن 500 درہم گھر تھیلی دے اندر جمع پہوانے اچانک بغداد معلا دے اندر ایک قافلہ آئے جڑا حج واسطے جاندہ پیاوے اس قافلے دے اندر علماء موجود ہیں فقہاء موجود ہیں اولیاء موجود ہیں بڑے بڑے اکابرین امت موجود ہیں بغداد معلا دے اندر ایک صدا گونج دیئے حضرات ایک قافلہ چلتا چلاندہ آئے جتے اندر اللہ دے ولی علماء تے فقہاء محدثین تے مفسرین موجود نے جڑا اللہ دیاں اینا بندیاں دے نال حج کرنا چاہتا ہے تیاری کر لے سادے سفر لے لے کل فلاں وقت فلاں مسجد دے اگوں قافلہ روانہ ہوئے گا حضرت عبداللہ بن مبارک دے کناں وچ آواز آئی اچانک حضرت عبداللہ بن مبارک دے دل دے اندر حج دا ذوق پیدا ہویا حج دا شوق پیدا ہویا اندر گئے او 500 درہم والی تھیلی نو پکڑیا سادے سفر خریدن واسطے تے احرام لیون واسطے بازار دا رخ کیتا فرماندے نے جس ویلے میں بازار ول پیا جاندا سا میں ویکھیا ایک پردہ پوش خاتون کھڑی ہے جڑی دستے سوال دراز کر کے کھلوتی ہے صدا تے صدا پہ لگاندی ہے کوئی اللہ دے نام تے دے چھڈو کوئی اللہ دے نام تے دے چھڈو کوئی اللہ دے نام تے دے چھڈو فرماندے نے جدوں میں قریب پہنچیا خدا جانے اس خاتون دے دل وچ کیا ہے انہیں اپنی صدا نو بدل دیتا انہیں آکھیا میں آل رسول میں نو کوئی اللہ دے نام تے دے چھڈو میں آل رسول میں آل رسول حضرت عبداللہ بن مبارک فرماندے جس ویلے میرے کناں وچ صدا آئی میں آل رسول میں نو اللہ دے نام تے کچھ دے چھڈو فرماندے نے میں 500 درہم والی تھیلی نو پکڑیا تو نہ ہتھاں تے رکھ کے سید زادی بھی بارگاہ وچ پیش کیتی عرض کیتی سیدہ اے حقیر جا نظرانہ قبول فرما لو اے حقیر جا تحفہ قبول فرما لو اے 500 درہم نے اینا دنال میں حج کرن دا ارادہ رکھدا سا سیدہ اگلا ترلا اے جدوں اے 500 درہم ختم ہو جان دوبارہ بازار وچ نہ آوے آجے میرا نام عبداللہ بن مبارک فلاں محلے چ رہن والا فلاں گلی وچ میرا گھر ہے جدوں 500 درہم مک جاون کسے بچے دے ہتھی پیغام بھیج چھڈیا جے جناب دا خادم آپ دی بارگاہ وچ حاضر ہو جاواں گا حضرت عبداللہ بن مبارک فرماندے میں 500 درہم دی تھیلی سید زادی دی بارگاہ وچ پیش کر کے واپس پلٹیا جدوں بازار وچ آندا پیا سا دل وچ حج دا شوق موجود سی حق جہج دا ذوق موجود سی مگر جدوں واپس پلٹیا میں بالکل مطمئن مینوں ذرہ برابری خلش نہیں ہے پریشانی نہیں ہے کہ میرا حج رہ جائے گا میں اطمینان قلب دے نال واپس پلٹیا پھر میرے علم میں آیا میرا فلاں دوست بھی حج دے گیا وے فلاں دوست بھی حج دے گیا وے فلاں ابن فلاں بھی گیا وے فرماندے نے دن گزر دے رہے ہفتے گزر دے رہے مہینے گزر دے رہے او قافلہ واپس بغداد معلا دے اندر آیا مینوں پتہ چلیا تے اچانک مینوں اپنے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دا ارشاد یاد آئے کریم نبی فرمایا سی جس ویلے حاجی حج کر کے واپس آوے او دے کولوں اپنے لئی دعا کرواؤ کیونکہ بخشیا ہوندے تیرے واسطے دعا کرے گا قبول ہو جاوے گی فرماندے نے حدیث یاد آن دی دیر سی میں اپنے گھروں نکلیا ایک دوست دے دروازے تے جا کے دستک دتی ہے دوست نال ملاقات ہوئی ہے میں کہا یارا تینوں حج مبارک ہوئی اللہ تیرا حج قبول کرے میرے واسطے دعا تے فرما دے انہیں میرے واسطے دعا کرن تو بعد
بعد فرمایا عبداللہ بن مبارک تینوں بھی حج مبارک ہوئے، اللہ تیرا بھی حج قبول کرے، یارا تم ہی میرے واسطے دعا کر دے۔ فرماتے نے مینوں سمجھ کچھ نہیں آئی، میں نکلیا ہاں دوسرے دوست کے دروازے تے گیا، حج دی مبارک دتی ہے، انہیں بھی مینوں واپس مبارک دتی ہے، میں کیا تیرا حج قبول ہوئے؟ وہ بھی آندا یارا تیرا بھی قبول ہوئے، میں کیا میرے واسطے دعا تے کر دے؟ وہ بھی آندا یار عبداللہ تو ہی میرے واسطے دعا کر دے۔ فرماندے نے میں حیران، میں پوچھیا بیلیا گل کی ہے؟ حج تے میں گیا کوئی نہیں، میں تے رخت سفری بنیا کوئی نہیں، مینوں حج دی مبارک کیوں پیا دینا ہے؟ انہیں آکھیا یار عبداللہ بن مبارک اینا بھی ریاکاری دا خوف کی ہویا، میں تینوں خود مطاف وچ ویکھیا وے، میں خود تینوں حجر اسود نو بوسا دیندیاں ویکھیا وے۔ فرماندے نے کچھ سمجھ نہیں آئی، میں تیسرے دوست دے دروازے تے گیا، انہوں بھی جا کے مبارک دتی، دعا دتی، او دے کولوں دعا لئی، اگوں انہیں بھی مینوں مبارک لٹائی، مینوں دعا دتی، پھر میرے کولوں دعا کروائی، میں انہوں بھی آکھیا یارا ماجرا کی ہے؟ میں حج تے گیا کوئی نہیں، ایک چکر کی ہے تساں مینوں مبارک کیوں پہ دیندے ہو؟ انہیں بھی یہی گل آکھی یار اے مذاق پیا کرنا ہوئے، میدان مزدلفہ وچ میں تینوں اکھاں نال ویکھیا ہوئے، وقوف عرفات تے اساں اکٹھیاں ایک جگہ تے کیتا ہوئے، میدان منا دے اندر بھی اساں دی نظر تیرے تے پے گئی سی، جمرات شیطان نو کیکریاں مار دیاں وی تینوں ویکھے۔ فرماندے نے کچھ سمجھ نہیں آئی، میں واپس پلٹ گیا ہوں، سارا دن گزر گیا وے، رات دا سناٹا چھا گئے، نماز عشاء پڑھ کے مصلا بھی چھا کے مدینہ طیبہ نو کر کے درود و سلام دے نظرانے پیش کرن لگ پیا، خدایا ماجرا کی درود و سلام پڑھ دیاں مینوں نیند آ گئی، میری اکھ لگی مقدر دا ستارہ جاگ اٹھیا، آمنہ دے لال خواب جا گئے، میرے کریم آئے نے، میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے عبداللہ بن مبارک کی سوچنا پیا کہ حج تے گیا کوئی نہیں، پھر عرفات وچ نظر آنا لگ کون ہے، منا وچ نظر آنا لگ کون ہے، مزدلفہ وچ نظر آنا لگ کون ہے، مقام حتیم تے نظر آنا لگ کون ہے۔ عرض کی جی آقا یہی سوچدا پیا، میرے کریم نبی فرمایا عبداللہ بن مبارک تینوں مبارک ہوے، جدوں تو 500 درہمان دی تھیلی میری شہزادی نو پیش کیتی سی، میری آل اطہار دی ایک سید زادی نو پیش کیتی سی، وہ بھی تیرے تے راضی ہو گئی، میں بھی تیرے تے راضی ہو گیا، میرا خدا بھی تیرے تے راضی ہو گیا۔ فرمایا عبداللہ بن مبارک رب کائنات نے تیرے تے راضی ہو کے ایک فرشتہ پیدا فرمایا جنہوں تیری جی شکل عطا فرمائی ہے، تیری شباہت عطا فرمائی ہے، تیرے جا کھدو خال عطا فرمائے، تیرے جا جسم عطا فرمایا ہوئے، تیرے دوستانوں نظر آن والا وہ اللہ دا پیدا کی تویا فرشتہ سی جنہوں رب نے تیری صورت عطا کی دیئے۔ عبداللہ تینوں مبارک ہوئے، اے فرشتہ قیامت تک ہر سال حج کردہ روے گا، رب ثواب تینوں دیندہ روے گا۔